فی هذه الساعة وفی کل ساعة ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ارزقہ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرج رب صلی علی محمد وآل محمد الہی صف ماتم بچھائی اپنی عظیم بارگاہ قبول فرما مالک اللہ اس بستی دے نگری دے علاقے دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا تو چلے گئے خصوصاً میرے بھائی عمران شاہ جی دے گھر دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے میرا اللہ اس ذکر دا صدقہ مرحومین دے درجات مزید بلند فرما جتنے بزرگ سخی حسین دی مجلس تشریف فرمائے میرا مالک شفائے کلی عطا فرما ماتمی بھراواں دی قدم قدم تے محافظت فرما او تحد نگاہ سخی بادشاہ حسین دے عزادارو ایک بہت بڑی دعا منگدا رہنا ہر عزادار واسطے اور ویکھساں کتنے بندے امین اکثر میرے اللہ جتنے حد تواڈی بارگاہ چٹھے نے لوگاں نوں بہت جلد زواری کربلا نصیب فرما ساریاں دعاواں دی ہکو دعا مشکل دور ہے پردے والے حقیقی وارث بقیت اللہ امام زمن دا جلد ظہور فرما دعاواں دی قبولیت واسطے آخری عزادار تک ایک صلوات با جماعت تلاوت فرما امام ششم فرمیندے جڑا بندہ ساڈی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکدی بلند ترین صلوات اجازت ہے جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات للہ رب العالمین السلام تو اشرف الانبیاء والمرسلین بلند صلوات نعرہ تکبیر خالق اکبر دا نام بڑا بلند ہے جتنا بلند سے سو عبادت عظیم ہو سی نعرہ تکبیر نعرہ رسالت پچھلے شامل ہوئے ایسے نعرہ رسالت جنہ دا امام علی یہ ہاتھ بلند کر کے حضرت عباس دے علم نو سلام کر سو جرتنا اللہ ہر بندہ بولے حیدری بہت مہربانی صحیح بسم اللہ جی بڑے واجب الاحترام واجب العزت بھائی عمران شاہ جی دے حکم دی تعمیل توڑے چہرے دی زیارت سیدہ دے پتر دے نوکر دی فہرست وچ تہاڈا تے میرا نام درج ہو گیا میرے تو پہلے بھی مالکاں دے میرے تو بہت بہتر پڑھن والے پڑھ گئے میرے بعد ہی پڑھ سن اور بڑا خوبصورت نام ایک ذاکری دا بھائی حبیب رضا حیدری صاحب ممبر تے تشریف فرما ہو گئے تو میں 4 سطر جناب دے ذہن دے حوالے کرداں انہاں دے بعد ایک قصیدے دا حکم ایک قصیدہ میری مرضی دا پھر ذکر مصائب اس طرح بھائی دے حوالے ممبر بندے سوال کر دیں کہ عظمت سیدہ کیا ہے بندے پوچھ دیں کہ نبیوں دے سلطان نبی دی بیٹی دی عزت کتنی ہے کسے بندے دی طاقت ہی نہیں کسے بندے دی جرت ہی نہیں کوئی عظمت سیدہ بیان کر سکے مگر خیرات جڑی بی بی دے پتر عطا کر دیں وہ خیرات اگر میں 4 سطرہ تواڈے سامنے رکھاں تے پھر وانڈ آپ کر لوے آئے دختر ختم رسول فخر ہے اس آنگن کا
کوشش کر لو سمجھ آوے تو پھر بولنا نہ آوے تو چلو میں تھوڑی جی محنت اور کر لیسا مگر گل ہے میری کیمرے تو پیچھے جتنے عزادار ہو میں کافی دیر دی مجلس سنتا پیا میں کوشش کرتا تہاڈا ہاتھ بلند ہوے آواز ممبر تک نہ آوے تے کوشش کرے ذرا ماتم والا ہاتھ بلند ہوے تائید ہو جاسی مطمئن ہو جاسا کون ہے سیدہ دختر ختم رسول فخر ہے اس آنگن کا بخشش و خلد بھی جس گھر کے تولے پر ہو علم تطہیر میں کہتے ہیں فاطمہ اس کو جس کی اولاد کی آمد بھی مسلح پر سارے بولو حیدری کیا بات ہے جناب بہت شکریہ سید علم تطہیر میں کہتے ہیں فاطمہ اس کو جس کی اولاد کی آمد بھی مسلح پر ہو ایک باری پچھلی شامل ہو گیا علم تطہیر میں کہتے ہیں فاطمہ اس کو علم تطہیر میں کہتے ہیں فاطمہ اس کو جس کی اولاد کی آمد بھی ایک باری اچھا بولے جس کی اولاد کی آمد بھی مسلح پر ہو دو قصیدے میں پڑھنے ایک قصیدہ بھائی دے حکم دی تعمیل ایک قصیدہ میری مرضی دا پہلا قصیدہ جناب نو حکم دی تعمیل بادشاہ شہزاد علی اکبر دا خطبہ سناویں لگے چونکہ بادشاہ علی اکبر دے ماتمی تشریف فرماؤ اور میں جدوں ہی کربلا جاواں پھر کربلا لے لجپال نے عطا کر دن جے پنن دا ول لاند ہوگا وہ جدوں ہی جاواں پھر سرکار حضرت عباس دی دہلیز سے ذریعے تے کوئی نہ کوئی ایسی نوکری ہوندی ہے پھر علماء لا خیرات دے پھر بادشاہ دے ہر ممبر تے نہ وہ خیرات تواڈیاں ذہناں دے حوالے کر کے تے تھوڑی جی دعا لین دا ایک وسیلہ ایک سبب ایک موقع بن جاندا ہے لمیاں گلاں دا وقت ہی نہیں لمیاں گلاں دا موضوع ہی نہیں 10 محرم میدان کربلا علی اکبر بادشاہ جڑیاں داد علی دے لہجے وچ گلاں کیتیاں اگر دل ہوئے تو قصیدہ سنائیے جناب مسجود کلم آج ہے ایک بات پرانی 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 خطبہ علی اکبر کا محمد کی زبانی راضیاں صحیح راضیاں بڑا راضیاں بڑا ڈھیر بسم اللہ سارے مل کے بولو حیدری بہت مہربانی سفر کر دے ہوئے بار بار ستر آکھن دا چونکہ ماحول نہیں وقت نہیں اور بادشاہ میں دے ذاکران دی کہ لمبی فہرست ہے میرے بعد خطبہ میں شروع کر دیتا اتنی گال میں تو سمجھاونی آئی کہ میں علی اکبر دا خطبہ پڑھن لگا مسجود کلم آج ہے ایک بات پرانی خطبہ علی اکبر کا محمد کی زبانی 10 محرم سخی شبیر دا خیمہ علی اکبر دن بابا میں میدان اچ جاواں شبیرہ دن اگر بھیجاں تے کر سکے آتے بابے دے قدمہ تے ہاتھ رکھ کے پیا دن دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں ماتمی ذرا بیدار ہوئے دوجہ نو چھٹی ہے اچھا پھر تلوار بنا موت کا بازار سجا ٹھہر ایتھے رکن دا تکی پیر ایک مقصد ہے چونکہ مجمع چوک ہے عزادار بھائی جان جگہ لبے جتھے بہ رہا سو سائیں مہربانی تواڈی چونکہ مجمع زیادہ ہے سنن والے زیادہ ہیں ایتھے رکنا میرا حق بندا ہے زوار جی جڑی اگلیاں 2 سطرہ پڑھن لگا جدوں میں منبر حسین تے قصیدہ پڑھیا چیلنج تے دعوے والی جگہ نہیں خیرات تے بی بی پاک دی اس خیرات دے تحت میں آکھیا اگر اس موضوع تے پہلے 17 سنیو میں روک دے ویا ہے میں قصیدہ بدل دے سا مگر 17 اس تخیل تے سنو تے میرے حق وچ دعا کریا ہے حسین پہ دین علی اکبر اگر میدان وچ بھیجاں تے کر سے کیا لڑ سے کے میں تے علی اکبر پہ دین دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں تلوار بنا موت کا بازار سجا دوں سار چاوی چہرے سے اگر پردہ تطہیر ہٹا دوں میں حسن کی حدت سے ہی 9 لاکھ جلا وہ ہاتھ کیوں نہیں اٹھیا جڑا ہاتھ علی اکبر دے ماتمی دا بھائی بولو حیدری کیا بات ہے جناب
اے ماتمی دا ہاتھ تھے سائی سلامت روے ہاتھ اے حضرت عباس سے ماتمی دا ہاتھ تھے نتیجے تے آ گیا اے میں دو علمین دے درمیان باوضو کھلوتا ہو سکتا ہے میں جلدی کردہ پیوما مگر میں ستر اگر ادھے مجمع بھی سمجھا لئی تے میرے آن دا مقصد حل لے ایک سوال سخی حسین کیتا ہے انہاں کیا علی اکبر اگر میں اجازت دے ساں تے لڑ سکے میں تے بادشاہ بابے دے قدمت ہاتھ رکھ کے پیا دن دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں تلوار بنا موت کا بازار سجا دوں غازی دا نوکر چہرے سے اگر پردہ تطہیر ہٹا دوں میں حسن کی حدت سے ہی 9 لاکھ جلا دوں میدان میں دادا کبھی عکاس لگوں گا تلوار اٹھا لوں گا تو عباس لگوں گا صدقے بازو بلند علی لال کلندر کیا بات ہے جناب کیا بات ہے جناب بڑی مہربانی سر علی اکبر فرما رہے ہیں میدان میں بسم اللہ جی میں بسم اللہ کرا حیدری علی اکبر اچھا ایک منت ہے بھئی ایک بندہ اگر بادشاہ دا نعرہ لوان دے پھر کچھ بندے چوپ کر جا دیں کچھ بندے سجے کھبے ویک دیں مجمع ایک کے ذاکر ایک کے ممبر ایک کے اگر ایک بندہ بادشاہ دا نہ چاہے یا علی سارے مل کے کہے جرت نال بولو حیدری میدان میں دادا کبھی عکاس لگوں گا علی اکبر دن تلوار اٹھا لوں گا تو اچھا بولو غازی دے ماتمیو تلوار اٹھا لوں گا تو ایس قصیدے دا ایس شیر دا حکم آئی اور ہر بندہ جان دے قصیدہ ہوندہ ہے جدہ دوجہ شیر پہلے شیر نالو چنگا ہوئے چنگیاں دا ذکر ہوندے ہی چنگا ہے کچھ 17 ایسی ہوندیاں جنہ 17 تے کربلا لیاں دا ترس زیادہ ہو جاندہ ہے مکائی میں تمہید علی اکبر بابے دے قدمت ہاتھ رکھ کے جڑا کربلا دے میدان چاہے کچھ بندے علی اکبر دے گھوڑے دا گھیرا پایا انہاں کے فوج وڈی ہے لشکر وڈا ہے کم از کم لکھاں دی تعداد چے حکلے و تعارف کرواؤ لڑ سکے میں لفظ تعارف آیا تے علی اکبر پیا دن ہم لوگ ہیں تطہیر کی دستار کے وارث میدان میں آ جائے تو کرار کے وارث پھر رک گیا اور آخری 2 سطرہ پہلیاں 4 سطرہ تو اڈی مرضی نال آخری 2 سطرہ میری مرضی نال تے اتنی دعا تے پھر سلام کرنے ایک بندے نا اس 9 لکھ سو کے ود کے علی اکبر نو اچھا ایک گل یاد رکھنی ہے علی بھاویں ایک دن دووے تاویں علی ہے علی بھاوے کئی سال دووے تاویں علی ہے اس اگے ود کیا کیا اے لکھاں دا لشکر اتنی جرت ہے لڑ لے سو ہائے کتنی کو دعا کر سکتے ہو لفظ جرت آیا تے حسین دے پتر دے چہرے تے بابے دا جلال آیا علی اکبر دی آنکھیں چک پا کے پیا دن ہم لوگ ہیں تطہیر کی دستار کے وارث ہم لوگ ہیں تطہیر کی دستار کے وارث میدان میں آ جائیں تو کرار کے وارث سار چاؤ ممکن ہی نہیں ہم سے لڑے ہار کے وارث کیوں ہم لوگ ہیں اللہ کی تلوار کے وارث ہر دور میں تم جرت شبیر سے کم تھے کربل میں اگر ہم ہیں تو خیبر میں بھی ہم تھے وہ ہاتھ کیوں نہیں اٹھیا جڑا ہاتھ ماتمی دے سائی حیدری لو جی ایک قصیدہ اپنی مرضی دا بہت دبا ذکر مصائب تے بھائی دے حوالے ممبر سے حیدری ہر دور میں بسم اللہ صحیح مالک رزق چدا فرمان حیدری ہر دور میں تم جرت شبیر سے کم تھے کربل میں اگر ہم ہیں تو خیبر میں بھی لو ایک ہو گیا اونا دی حکم دی تمیل ایک میری مرضی دا میرا دل میں تو جنگ سفین دا ایک حملہ سڑا ہوا اچھا میرا دل ہے بھئی پھر مجمع دے اتنے ڈیپینڈ کر دے بھئی سن کے میرا دل ہے تو حملہ سنام دے نہیں تو حملہ وکھا دینے چونکہ سنن تے ویکھن چ نا تھوڑا فرق ہوندا ہے سنن دا ایک اپنا لطف ہے ویکھن دا ایک اپنا لطف ہے تو میرا دل ہے بسم اللہ جی وہ کر دینے سے قصیدے تو بعد سرکار حضرت عباس دا حملہ سفین دے میدان وچ جیڑا بندہ ماں دی جھولی دا ماتمی ہے اس بندے نو پتہ ہے جو حضرت عباس کیڈے بہادر ہے اس بندے نو پتہ ہے جو غازی کیڈا دلیر آئی
ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਸਫੀਨ ਚਲੋ ਗੱਲਾਂ 'ਚ ਨਹੀਂ ਸੁਣਾਉਂਦਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਸੀਦਾ ਸੁਣਾਨਾ। 11 ਸਾਲ ਦਾ सिन मुर्शद अब्बास ਦਾ सरकार अली हुक्म दिता और बादशाह हजरत अब्बास नू अली बनाया गया। पिछे रह गए हो। अली बन के मुर्शद अब्बास बाबे दे कदमां ते हथ रखे, बेदार होया हो सकता मैं इत्थे सलाम करा, इंज कदमां ते हथ रख के उम्मल बनीन दलाल नाद अली पढ़ के घोड़े दी जीन ते सवार होया। सखी हुसैन अलैहिस्सलाम हजरत अब्बास ते रहवार नू पकड़िया, चंद कदम शबीर टुरे ते दूजी तरफ बंदे आख्या एक अली दा पुत्र लड़न आ रहे। वो ना क्या टेंशन ही कोई नहीं, पहली साफ ऐसे फाइटर, ऐसे हमलावर, ऐसे जंगजू, ऐसे पहलवान जागे हो मातमियो, ऐसे पहलवान लाओ, अली दे पुत्र दा हमला होने ना दियो, असी एडा हमला करिए अली दे पुत्र नु खत्म होना। गल की शबीर दे चेहरे ते जलाल आया, हजरत अब्बास दा चेहरा वेख के जेड़ा सखी हुसैन फिरा दा तारुफ करवाया। पढ़िए कसीदा सही। मेरा लमा वाला वीरे कुआ दिन लोग जरा, जिन्हां दा गाजी मौला बाजू बुलंद करो हैदरी, दूजा नारा हैदरी, तीजा नारा हैदरी, चौथा नारा हैदरी, बाजू बुलंद करके बोलो पंजवा नारा हैदरी। मैं वेख सकौन रुके सी मेरे गाजी दा एक वार। ए हाथ ने गाजी दे मातमी दे, ए हाथ छल किसे दे मोहताज न होवे, ए हाथ हलमाले दे मातमी दे किसे दे मोहताज न होवे। सही हैदरी हल्के माले बड़ा फिट चल रहा है, थोड़ी जी हेल्प होर कर हैदरी, बड़ी मेहरबानी साईं। मैं वेख सकौन रुके सी, मेरे गाजी दा एक वार। ना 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 मालिक उशर मौला अली दे कदम ते हाथ रखिया, उस आख्या बादशाह एडी वड्डी फौज, एडा वड्डा लश्कर है, तुस अब्बास नू भेजे, तुसी आप जावा, तुसी हमला करवा, तुस लड़वा। अली मुस्कुरा के पया दिन जिन्नू मंगिया पाक बतूले, मेरा गाजी ओ शाह का। जागो जागो थोड़े जागो, हाँ कारे हर एक दी गर्दन उड़सी, हर एक दी गर्दन उड़सी, हर एक दी गर्दन उड़सी, इंद चलसी जा तलवार। एक सतर और सही हैदरी। एक बारी जरा हल्के दे मातमी हाथ चविया है। अच्छा कुछ बंदे हाथ नहीं चाहिए व नाल वाले फाड़ न लैन। ए बादशाह दा जिक्र है, ए जेड़े हाथ उठे ना साईं, अगली सतर ते हाथ बुलंद हो गए ते मेरे 25-30 मिनट दी पढ़ाई एक पासे मेरी सतर, जिस सतर वास्ते मैं कसीदा शुरू किया, एक गल दा जरा मैनूं हूं हां करके बोल के बिस्मिल्लाह के जवाब दे आए कि जदों हजरत अब्बास सफीन दे मैदान विच पहला हमला किया तकी पीर, उत्थे किसे बंदे इन्ना ही आख्या जो अब्बास है। उन्हें आख्या भज्जू अली आ गया, नसू अली आ गया, भज्जू अली आ गया। भजदे पे बंदे नू गाजी सड मार के प्या देना, अज भजन न दे सा तो ना होण दे साफर। तवज्जो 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 क्यों फर्रारे मैं कुलोग अब्बास सडे दिन, मैं कुलोग अब्बास सडे, मैं कुलोग अब्बास सडे दे, मेरा प्यू है दर कर रहा। बड़ी मेहरबानी। आखिरी सतर सही फजाइल खत्म बोले भाई हैदरी। बजुर्ग ज़ाकिरीन एक जुमला पढ़ते होंगे, चूंकि वक्त इतना है भाई मैं तुम शार्ट करके बिल्कुल मेन पॉइंट वो बाद 70 वो आदि नहीं जड्डा खासी अब्बास हसन शाह जी हमला किया ना सफीन के मैदान, बंदे वेचते सज्जे आए तो भजदे खब्बे आए, इंज वेदे आए। एक तुहाडे वास्ते गल है बाद 70 है, वो 70 दे सलाम है, इंज भजदे आए, इंज भजदे भजदे एक बंदे नू ख्याल आया कोई उस आख्या यार एक अली दा पुत्र हमला करदा पे ते असीं भजदे पे, साडे कोल इतना लश्कर है, खलो जाओ मैं गल करदा। कई बंदे मार खाने की बड़ी जल्दी होंदी है, उस आख्या भाई 25-30 बंदे मेरे नाल चलो तो मैं गल करदा, एडी तो गल ही कोई नहीं। ए वेखे वेखे इंज टुरिया
تے جڑا غازی دے سامنے آیا انج ہو گیا. مولا آکھیا بول, چپ. غازی آکھیا بول. مولا آکھیا کی آکھنا ہی؟ اس آکھیا جی میں نہیں ہاں جڑے پیچھے کھلوتے. مولا آکھیا تیرے پیچھے تے ہے ہی کوئی نہ. اسے نہیں مڑ کے دیکھیا, وہ نس گئے. اس آکھیا او پہ آدھیا نے لشکر ڈھیرے تسی حکل لیو, اے لشکر ڈھیرے تسی حکل لیو. ام البنین دلال اے دے سینے تے تلوار رکھ کے پیادہ ہے, بھاویں جتنا لشکر ہووے میں کر دے سافنہ. غازی دے ماتمی دا ہاتھ لٹھیا, من دکھ لگ سی کیوں سافنہ رے. میری کانڈ تے حسن دا ہاتھ ہے, میری کانڈ تے حسن دا ہاتھ ہے, میری کانڈ تے حسن دا ہاتھ ہے. شبیر میرا سردار. بس فضائل میرے حصے دا کافی. آؤ اس گھر نو روئیے جنہ دا گھر اپنائی تے رہن کسے نہ دیتا. تواڈی ہائے بلند ہو گئی, میرے آن دا مقصد حل ہو گیا. چونکہ کوئی لمبے مصائب دا ہون وقت نہیں, ہون ماحول ہی نہیں لمبے مصائب دا. ایک دا ایک وین میں کرداں. اکھ جانے تے او بی بی جانے جنوں سکے بھرا دی لاش تے کسے وین نہ کرن. جنہ بندیاں دی ہائے نہیں بلند ہوئی. تواڈے واسطے ایک جملہ آدنا سہی, میں نوکر ہاں سہی. او دے بعد میں ایک وین کرداں. اس وین تے بڑا ترس علی دی زخمی دھی دا. اس وین تے میں تیرا سلام کرنا ہے. قیدا نبھا کے جدوں ہو آئیے میری سین کربلا, رو کے آنکھ شام دی مسافرہ. موقعی پڑھائی مسافرہ حال کی سنا مطنو, شام گئی زینب نکھا. سیدہ میری مدد کرے, میں ایک یا ڈیڑھ وین کر لواں عبادتاً صرف بی بی نو راضی کرنے واسطے. کھلے ہوئے ویکھے پھپھیاں دے کیتا شکر سجاد. ہائے تے کرو نا, ہائے تے تھوڑے واسطے چھے بابا. ہائے میں نوکر سائی. ہاتھ کھلے ہوئے ویکھے پھپھیاں دے کیتا شکر سجاد. ٹھہر جا. جنہ بندیاں ہائے نہیں نہ کیتی, میں 70 آکھن لگا چاچا, مگر میں لفظ بدل کے آکھن لگا. 6 لمدے دن چ 70 جتھے پڑی آلیہ دی ڈیوٹی دا حصہ مکھیاں میرے حصے دیاں نوکریاں. جنہ بندیاں ہائے نہیں کیتی میں تواڈے واسطے 70 پھر پہ آدا سائیں. ایک واری زوار جی جواب دے. میں کیا کھے 3 بھیڑاں ٹریاں. 3 اچھا بولو 3 آدھا پیا 3 لاشاں ٹریاں. وہ شام وچوں یا جہلم کرن بھرادا. وہ ہاتھ کھلے ہوئے ویکھے پھپھیاں دے کیتا شکر سجا. سینے تے ہاتھ مار کے آنکھنا ہے علی دی دھی. ہاتھ کھل نوکراں, ہاتھ کھلے ہوئے ویکھے پھپھیاں دے کیتا شکر سجا. مان نہیں سکتا بندہ ماتمی ہوئے تے ہائے نہ کرے. آدھا پیا بہو رنے کبا ری عباس ہوتے ہاتھ ناب کے آن دی مادا. چاچے دی قبر تے جھان کے سجادہ دے. اٹھی دیکھ چاچا تین ملن آئیے جنوں ٹرن دا ڈان آئی. سیدہ دے چاچا قبر چو باہرہ بھین شام دے امن با.
مرحبا سینے تے ہاتھ مار کے آکھائے حسین اٹھی دیکھ چاچا تین ملن آئیے جنوں ٹرن دا ڈار ترے محمل بشیر مہاری اے پردے اندر ماما بھیڑا بیٹھیاں گالوں نہ دے ونڈے دیئے جڑے بھیڑا دے بھیراؤ ہائے کرے آئے اکبر دی جاگیر دا بننا جابر اگوں والا یا دے رہگیر مسافر جے تیرے پرددار ٹرن دے آدھی نوٹ بہا جے ٹرن دے آدھی نہیں ود واللہ مارے جنگل لئی یہ مولا بڑھ گیا تریجے معامل چواز آئیے سجاد نو آنکھ نو مولا بڑھاون واسطے میں شام دیا قیدہ نے بھیندی رہی ایتھے تے پیدل ٹرن دا حکم ہے ایک جملہ سنو تے ایک بند پڑھن لگا کہندہ حکم ہے جابرہ دیس نگری دے دو بادشاہن بڑا لجپال ہے وہ کسے نو کچھ نہیں آتا نکا جلالیاں لے ہوندے حکم پہ چل دے معامل چو آواز آئیے جے وڈا کسے نو کچھ آتا ہوندہ بہنا رسیاں پاک شام نون آئے تیرے واسے چے آئے تیرے واسے چے نوکری میرے حصے دی میں کیتی کھڑا بی بی آدھی نو آکھ حکم کہندے جابرہ دے وڈا ہے لجپال او کسے نو کچھ نہیں آتا نکا جلالیاں لے ماتمی تہائی کر دے وے ان دے حکم پہ چل دین بی بی آدھی نو آکھ اپنے جلالیاں لے بادشاہ دنا چاہوے جابرہ دے بسم اللہ الرحمن الرحیم میرے مرشد نام حضرت عباس روے نہ لیا غازی دنا یہ تڑپ کیا دیئے جابر حیاتی ہوئی ایک واری ناوال چاہ میں تباغی دی بھین ودی صدقہ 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 سردمہ تمالیہ دی حسرت سائی نو واری جابر نہ چاہیا سیدہ میری مدد کرے میں ایک وینڈ کر لواں نو واری علی دی دھی سنیا بی بی آدھی نہیں میں ٹور نہیں سکتی ایتھے تو میں نہیں ٹور سکتی پچھو تریجے معاملے چ غازی دیاں بہن سوار آئیں غازی دیاں دھیاں سوار آئیں غازی دیاں بھنے دیاں سوار آئیں محمل دا پردہ ہٹا کیا دیاں نے تسینی ہیں ساڑا سینی اللہ دعویٰ کوئی نہیں ہو جڑے بھینا دے بھیراؤ جے غازی دا حکم ہے صلح پویے بی بی آدھی ناؤ میری دھیاں رال کے لاسوں میں غازی نال ایک وکھری گال کرنی ہے علی دی دھی عباس دی قبر دو ڈٹھے بی بی آدھی دور دیا وس دیا وہ بھیڑا تے ناراض پھرا نہیں تھی نے او جڑا بھیڑا وے ملکیت وچ نہیں ٹرن دے ہوگا سینے تے ہاتھ مار کے آنکھ نہ ہائے حسین جڑا بھیڑا وے ملکیت وچ نہیں ٹرن دے ہوگا سیدہ میری مدد کر آئے بی بی آدھی میں لہ پوسا او میری نیب ویسی شال رانی حکام منی میں نو شام دے لوگا داس چھوڑے وہ کہ میں پیدل صفا سردمہ تمالیہ دی حسرت سردمہ تمالیہ دی حسرت میں لے پوسا او میری نیب ویسی شال رانی ہوگا میں نو شام دے لوگا داس چھوڑے وہ چلو جڑا بندہ جی تھوڑی ہائی نہیں کر سکیا او بیڑے جڑا میں غازی دی سری تے کیتا کوئی وکھرا تر سے جابرہ دے مہاریا تیرے پرددار نو لہنا پوسی ایتھے پیدل ٹرنا پوسی بی بی آدھی سجاد جابر نو آنکھو بی بی آدھی کیویں ٹرا جاگیر احمد آئو اکبر دی تو غازی روب دکھا میں لے پوسا جے آنکھے اکبر میری امل مسا غازی دی قبر دو بے کے پہ یادی بہو ٹوریاں